ਯੋਮ ਪਾਕਿਸਤਾਨ ਅੱਜ ਮਿਲੀ ਜੋਸ਼ੋ ਜਜ਼ਬੇ ਦੇ ਨਾਲ ਮਨਾਇਆ ਜਾ ਰਿਹਾ ਹੈ। ਵਫਾਕੀ ਦਾਰੁਲਕੂਮਤ ਵਿੱਚ 31 ਤੇ ਸੂਬਿਆਂ ਵਿੱਚ 21 ਤੋਪਾਂ ਦੀ ਸਲਾਮੀ, ਗੋਲੀਆਂ ਦੀ ਘਨ ਖਰਚ, ਫਿਜ਼ਾ ਨਾਰੇ ਤਕਬੀਰ ਨਾਲ ਗੂੰਜ ਉੱਠੀ। ਲਾਹੌਰ ਵਿੱਚ ਮਜ਼ਾਰ ਇਕਬਾਲ ਉਤੇ ਗਾਰਡਜ਼ ਦੀ ਤਬਦੀਲੀ ਦੀ ਪੁਰਵਕਾਰ ਤਕਰੀਬ। ਪਾਕ ਫਿਜ਼ਾਈਆ ਦੇ ਜਵਾਨਾਂ ਨੇ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀਆਂ ਸੰਭਾਲ ਲਿੱਤੀਆਂ। ایئر وائس مارشل محمد شاہد افضال تقریب تے مہمان خصوصی سن۔ یوم پاکستان تے وفادشاری مہم کے تحت روایتی پریڈ نہیں ہوئے گی، اندرون بیرون ملک صرف پرچم کشائی دی تقریبات ہوں گیاں۔ صدر مملکت آصف علی زرداری نے آخیا یہ پاکستان یاد دلاندا ہے کہ اتحاد سب تو عام ہے۔ اسی دہشت گردی کے خلاف طویل تے کامیاب غیر روایتی جنگ لڑی۔ بنیان المرصوص کی طرح آپریشن غضب بالحق نے بھی مطلوبہ نتائج حاصل کیتے۔ وزیراعظم شہباز شریف نے آخیا کہ ملکی معیشت میں پائیدار ترقی کی راہ تے پا دتا۔ مثبت اقتصادی اشاریے درست سمت دا ثبوت نے۔ مسلح افواج نے دشمن نو دندان شکن جواب دیتا۔ طالبان غازب ٹولے دی بلا اشتعال جارحیت دا جواب دیتا۔ یوم پاکستان دی 86ویں سالگرہ تے فوجی پاکستان والوں قوم نو مبارکاں۔ فیلڈ مارشل عاصم منیر، ایڈمرل نوید اشرف تے ایئر چیف زہیر بابر کا پیغام۔ 23 مارچ 1940 قومی تاریخ کا اہم سنگ میل قرار۔ افواج پاکستان والوں ملکی سلامتی تے خود مختاری کے تحفظ دے عزم دا اعادہ۔ عسکری قیادت کا کہنا ہے کہ پاکستان دے مستقبل دا تحفظ تے سلامتی اولین ترجیح ہے۔ دہشت گردی تے انتہا پسندی دے خلاف جنگ جان رکھن دا آرزو۔ بانی پی ٹی آئی نو NTVAGF دا تیجا ٹیکہ لا دیتا گیا۔ پیمز انتظامیہ دے مطابق میڈیکل بورڈ نے بانی پی ٹی آئی دی نظر نو تسلی بخش قرار دے دیتا۔ بانی پی ٹی آئی نو پیمز ہسپتال لے آیا گیا۔ آپریشن تھیٹر وچ احتیاطی تدبیر تے پروٹوکولز اپنائے گئے۔ بانی پی ٹی آئی دا علاج ڈے کیئر ایڈمیشن دے طور تے کیتا گیا۔ ہائی اوکٹین فیول تے لیوی 200 روپے فی لیٹر وداون دا فیصلہ۔ لگژری گڈیاں لئی ہائی اوکٹین تے 300 روپے فی لیٹر لیوی عائد ہوے گی۔ وزیراعظم شہباز شریف کی زیر صدارت ویڈیو لنک اجلاس وچ وڈے فیصلے۔ تھلڑے تے درمیانی طبقے دے استعمال دے وچ عام گڈیاں دے ایندھن دیاں قیمتاں نہیں بتائیاں گئیاں۔ فیصلے نال حکومت نو 9 ارب روپے ماہانہ بچت ہوے گی۔ ادھر وزیر خزانہ محمد اورنگزیب نے آخیا کہ جنگی حالات نال توانائی انفراسٹرکچر متاثر ہون دا خدشہ ہے۔ مستحق طبقیاں لئی ٹارگیٹڈ ریلیف پیکج تیار کیتا جا رہا ہے۔ ایران دے کلسٹر وار ہیڈز والے میزائلاں نال اسرائیل اُتے نویں حملے۔ میزائل مقبوضہ بیت المقدس تے مغربی کنارے ول داغے گئے۔ ایرانی میزائل رہائشی علاقیاں وچ ڈگے۔ گڈیاں تے مکاناں نوں نقصان پہنچیا۔ بے شبی دیمونا تے مقبوضہ بیت المقدس وچ سائرن وج گئے۔ حزب اللہ دے شمالی اسرائیل وچ فوجی اہداف تے راکٹاں تے ڈرون نال حملے۔ فوجیاں دے اجتماع تے بیرکس نوں نشانہ بنایا۔ سڑکاں کنارے گڈی نشانہ بنن والے ایک اسرائیلی ہلاک۔ امریکہ تے اسرائیلی طیارے دی ایران تے شدید بمباری۔ تہران تے آلے دوالے وچ زوردار دھماکے۔ پردیس تے داماوند وچ متعدد دھماکے ہوئے۔ بندر عباس وچ ریڈیو سٹیشن تے حملے وچ ایک شخص جاں بحق۔ داماوند وچ ایران دے سب تو وڈے بجلی گھر وچوں ایک موجود ہے۔ ایرانی فوج دے مطابق ایران دی فضا وچ ایک حملہ آور ڈرون تباہ کر دتا گیا۔ کراچی دے گل پلازا وچ ایک بار پھر اگ لگ گئی۔ اگ بیسمنٹ وچ لگی دھواں پھیل گیا۔ اگ تے قابو پا لیتا گیا۔ کولنگ دا عمل جاری۔ قائم مقام DC ساؤتھ کے مطابق اگ ممکنہ طور تے نشئی افراد نے لگائی۔ نشئی تاراں تے دیگر سامان چوری کرن اندر گئے سن۔ مینجمنٹ کمیٹی صدر تنویر پاستا کے مطابق 3 نشستاں نوں حراست وچ لے لتا گیا ہے۔